لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. اللہ اللہ نبی میرے داہوں سلام، گالیاں سن کے بھی مسکراندہ رہا، جیڑے کولا گئے ہو صحابہ بنے، ٹٹ جنت دے سونا آتاندہ گیا، کدی منگ دے دعاواں بے کے یاران دے وچ، کدی روندے کلے جا کے غاراں دے وچ، کتنا احساس امت دا سی پیر نو، کتنا احساس امت دا سی پیر نو، ویریاں تھلے چدراں بچھاندا گیا۔ حضرات و حاضرین، اللہ عظیم و برتر دی کتاب مبین دے وچوں جس مقام عظیم الشان میں اس وقت تلاوت کیتا ہے، یہ مقام عالی شان اللہ مالک الالام ذوالجلال والاکرام دی عظیم الشان اور عظیم البرکت کتاب کا 11واں سپارہ، سورۃ دا نام سورہ توبہ، سورۃ دا آخری مقام۔ اس سورت نو میرے اور تواڈے خالق و مالک نے امام الانبیاء، حبیب خدا، محبوب کبریا، بدر الدجا، شمس الضحیٰ، صاحب کعبہ قوسین او ادنا، پیغمبر اعظم، مرشد اعظم، سید اعظم، محسن اعظم، سالار اعظم، مجاہد اعظم، قائد اعظم، امام اعظم، جناب محمد الرسول اللہ، سب کہو صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک تے مدینہ منورہ اندر نازل فرمایا۔ آج دا 1 دسمبر 2023 دا عظیم الشان خطبہ جمعہ جو کہ جامعہ مسجد خزیمہ اہل حدیث
سی ڈی الہ آباد دے اندر انعقاد پذیر ہے۔ میری دعا ہے اس مسجد دے جتنے معاملین نے، منتظمین نے، محترم المقام حافظ محمد نفیس صاحب، محترم قاری ابو بکر صاحب، محترم میاں عبدالستار صاحب، ہادی ابراہیم صاحب، اور بھی جتنے اس مسجد دے نمازی نے، جماعتی احباب نے، اللہ سب دیاں کاوشاں، کوششاں، محنتاں اپنی بارگاہ اندر مقبول و منظور فرما۔ آج دے اس عظیم الشان خطبہ جمعہ دے اندر میں ایک بڑا ہی پیارا عنوان تساں احباب کو سنانا چاہنا۔ پروانے ہو قرآن دے ہو، حدیث پاک دے اندر کئی ایک مقامات تے میرے اور تواڈے پیر و مرشد علیہ السلام دا مسکرانا، تبسم فرمانا بھی ثابت ہے، بھی عین ہی اسی طرح کئی ایک مقامات تے میرے مصطفیٰ دا آنسو بہانا بھی ثابت ہے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام کیتے مسجد وچ بیٹھ کے رو رہے نے، کیتے میرے آقا مصلے دے رو رہے نے، کتے میرے آقا ممبر تے تشریف فرما دے تے اوتھے رو رہے نے، کتے گنہگار امت دے غم وچ میرے تے تواڈے آقا علیہ السلام غاراں وچ کلے جا جا کے رو رہے نے، کتے میرے آقا علیہ السلام اپنے یاراں دی مجلس تے محفل وچ بیٹھ کے رو رہے نے، کتے خلوت اندر، کتے جلوت اندر، کتے قرآن پڑھ کے، کتے نماز دی حالت اندر، کتے رکوع اندر، کتے سجدے اندر، میرے آقا علیہ الصلوۃ والسلام اپنی اکھاں مبارکہ وچوں آنسو بہا رہے نے۔ پتہ لگا جویں نبی پاک دا مسکرانا ثابت ہے، ایویں حدیث پاک اندر میرے محمد مصطفیٰ دا اتھرو بہانا بھی ثابت۔ ذرا کہو نا صلی اللہ، سارے ذرا صلی اللہ علیہ وسلم۔ تو آج دا میرا عنوان کیا ہوئے گا؟ رسول اللہ صلی اللہ علیہ وسلم کے رحمت برے قیمتی آنسو۔ علاقہ دیا ایک آنسو تیرے نے،
ایک آنسو میرے نے آج میں تذکرہ کرانگا تے آمینہ دے لال علیہ السلام دے قیمتی آنسوان دا تذکرہ کرانگا. بڑی توجہ نال دل جمی نال ہماتن سراپا گوش بن کے چند کڑیاں آج اللہ دا قرآن سنو اور مدینے والے مصطفیٰ دا سچا تے سچا فرمان سنو. میرے اتسان دے پیر و مرشد امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم بولنا علاوہ دیا میرے نال نال جنہ بہتا درود پڑے گا اونی منزل میری جلدی تے ہوندی جائے گی. وفا کرینا میرے نال ذرا پیار کریں. آمینہ دلال ساری کائنات سردار میرے محبوب جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے محبوب دی عمر مبارک 6 سال تے میرے آقا اپنی ماں سیدہ آمینہ دے نال مکے تو مدینے دا سفر کر دینے. میرے آقا نانکیاں دے جاندے نے 1 مہینہ میرے آقا مدینے رہ. اللہ منو تو انوی مکے مدینے دیاں حاضریاں نصیب کر دے وے. علاوہ دیا کیسا منظر ہوئے گا جدو رمضان دا مہینہ ہوئے میرے نبی دا شہر مکہ ہوئے یا میرے محمد دا شہر مدینہ ہوئے صلی اللہ علیہ وسلم. میرے آقا علیہ الصلوۃ والسلام 1 مہینے دے بعد واپسیاں ہوندیاں نے. چھوٹا جہا قافلہ ہے سیدہ آمینہ نے نال ایک لونڈی ہے جدا نام ہے سیدہ ام ایمن. ایک کون بی بی ہے ایک بڑیاں عظمتاں والی بی بی ہے اے بڑیاں شانہ والی بی بی ہے. جدو میرے محبوب نے نبوت دا اعلان فرمایا ام ایمن دا خامد فوت ہو گیا. آقا فرماندے نے کیڑا بندہ جڑا جنت دی عورت نال نکاح کرنا چاہتا ہے او ام ایمن نال نکاح کر لوے. اے بھی نال نے سیدہ آمینہ بھی نے تے میرے اور تواڈے پیر و مرشد علیہ السلام واپسی تشریف لے آ رہے نے. سفر کردیاں پیڑا تے کردیاں ایک مقام آ جاندہ ہے جدا نام مقام ابوا. اوتھے آ کے چھوٹا جہا قافلہ ٹھہر جاندہ ہے. سیدہ آمینہ بیمار ہو جاندیاں نے. سیدہ آمینہ دی طبیعت دلیر ہو جاندی ہے. سیدہ بخار ہو جاندہ ہے. اللہ اللہ جو دعا کی مرض بڑھتا گیا. اور لوگوں میرے آقا دی چھوٹی جی عمر ہے جگہ دے پیر علیہ الصلوۃ والسلام اپنی ماں دیاں خوب خدمتہ فرما رہے نے. میرے آقا کدی ماں واسطے پانی لے کے آندے نے سیدہ آمینہ واسطے کھانا لے کے آندے نے. کدی میرے آقا علیہ السلام ماں دے پیر دباندے ہوں گے کدی میرے آقا ماں دا سر دباندے ہوں گے. پر لوگوں زندگی نے وفاواں نہیں کیتیاں. زندگی دی ڈوری ساواں والی ٹوٹتی نظر آ رہی ہے. او وقت آ گیا
جدے بارے رب العالمین دا اٹل دے بدل دو ٹوک فیصلہ ہے کل نفس ذائقۃ الموت کل من علیہا فان ویبقى وجہ ربک ذو الجلال والاکرام آئلہ بادیا او ٹائم آ گیا جڑا میرے تیرے تے بھی آن والا ہے او ٹائم آ گیا جڑا میرے تیرے ابا و اجداد تے آیا او ٹائم آ گیا جڑا میرے تیرے بڑیاں تے آیا او وقت آ گیا جڑا تیرے شہر دی رونق او مولانا شریف الہبادی ہائے لوگوں میں الہبادی کتھوں لب کے لے آواں میرا الہبادی خطبہ دیا کردا سی تیری چونک والی مسجد دے اندر اللہ ذوالجلال دی قسمیں لوگاں نے ویکھیا چونک الہباد بلا کویا جایا کردا سی لو ٹائم آ گیا جڑا میرے الہبادی تے آ گیا او وقت آ گیا جڑا میرے خطیب سیاہ ایس فقیر نال بڑائی پیار کرن والے میرے سر سے بے لوز دست شفقت رکھن والے خطیب سیاہ حضرت قاری عبدالحفیظ صاحب فیصلہ آبادی رحمت اللہ علیہ تے آیا او ٹائم آ گیا جڑا میرے شہزادیاں جیسے چہرے والے حضرت یزدانی شہید تے آیا او وقت آ گیا جڑا میرے علامہ ظہیر تے آیا او ٹائم آ گیا جڑا ٹل نہیں سکدا جدے بارے رب دا دو ٹوک فیصلہ ہے سیدہ آمینہ میرے آقا نو بلا لیندیاں نے سیدہ میرے آقا نو اپنے سینے دل ڈال لیندیاں نے پیار کر دیاں نے محبتاں کر دیاں نے شفقتاں کر دیاں نے دعاواں کر دیاں نے اللہ عزتاں دیوی میرے اس لال نو اللہ عظمتاں دیوی اس میرے لال نو علاوہ دیو جان دینا ہر ماں دے دل دی تمنا ہے ہر ماں دے دل دی طلب ہوندی ہے میرا بیٹا جوان ہوئے گا میں دیاں جوانیاں ویکھاں گی میں دیاں کمائیاں کھاواں گی میں دی شادی کراں گی میں نوے آ کے لیاواں گی میں اپنے پوترے پوتریاں کھڑاواں گی ایویں سیدہ آمینہ دے دل دی طرف تے تمنا ہے پر لوگوں زندگی نے وفاواں جو نہیں کی دیا بالآخر موت دے آئینی بنجے قریب قریب آ رہے ہیں سیدہ آمینہ میرے آقا نو بلا لے دیا نے اج سینے دل ڈال دیا نے اور دیا نے اللہ عزتاں دیوی میرے سلال نو اللہ عظمتاں دیوی میرے سلال نو اللہ دے ویریاں نو ہلا کر دے سیدہ آمینہ اما جی منو بلا لے دیا نے سیدہ آمینہ ہے جو انگلی پکڑ دیا نے میرے محبوب دی تے فرما دیا نے اے انگلی پکڑ لے میرے یتیم دی اے انگلی پکڑ لے میرے دکھی دی اے انگلی پکڑ لے میرے مسافر دی اے انگلی پکڑ لے میرے راہی دی اے انگلی جا کے سردار عبدالمطلب دے ہاتھ اندر پکڑا دیویں انہوں میرا سلام آکھی نالا کی سردار جی یہ دے پیدا ہوں تو پہلے یہ دا باپ عبداللہ چلا گیا دنیا تو آج 5-6 سال دی عمر ہوئی ہے ماں بھی جدائیاں دے کے چلی گئی سردار جی انہوں ماں والا پیار بھی تسی دینا ہے انہوں ماں والیاں محبتاں بھی تسی دینیاں نے سردار جی یہ دے باپ والیاں شفقتاں بھی تسی کرنیاں نے بیٹھا رہ گیا کول میت دے پاک رسول الہی بیٹھا رہ گیا کول میت دے پاک رسول الہی میت دے کول
کلا روئے. آج دا میرا پیغام رسول اللہ کے رحمت بھریان سو. میت دے پل کلا روئے چھم چھم ہنجو جاری ویکھنا سا نصیب نہ ہویا. سیدہ آمینہ فرما دیا نے آمینہ دیا آنکھاں دے اتاریا آمینہ دے دل دے اساریا ویکھنا سا نصیب نہ ہویا. بخت بلند ستارہ ویکھنا سا نصیب نہ ہویا. تیرا بخت بلند ستارہ ویکھنا گیا صورت تیری تیرا باپ پیارا. عمر تیری وچ برکت ہوئے عمر تیری وچ برکت ہوئے. ہر ماں اپنے پتر واسطے دعا کر دیئے ایویں سیدہ آمینہ دیاں گیاں. عمر تیری وچ برکت ہوئے بہت دعا فرمائی. اکھیاں میریاں ہجروں رو اکھیاں میریاں ہجروں رو نیند جلدی آئی. وقت گزردا گیا ٹائم لنگدا گیا. اللہ نے میرے نبی دے سر پاک اتے نبوت و ختم نبوت دے تاج پہنا دیتے. لو میرے آقا علیہ الصلوۃ والسلام 13 سال میرے نبی نے مکے تبلیغ کی تھی. اے دے بعد میرے آقا مدینے تشریف لے جاندے نے. اللہ اللہ آخر وہ ٹائم بھی آیا وہ وقت بھی آیا. میرے آقا فاتح مکہ بن کے آ رہے ہیں. 10,000 دا لشکر میرے مصطفیٰ دے نال سفر کردیاں پینڈا تے کردیاں او مقام آ گیا جتھے میرے نبی نو ماں بچپن اندر جگائیاں دے گئی. او جگہ آ گئی جتھے چھوٹی جی عمر دے اندر میرے نبی نو یتیمیاں دا سامنا کرنا پیا. میرے آقا علیہ الصلوۃ والسلام تشریف فرمانے حضرت ابو ہریرہ حضرت بریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے. میرے آقا صحابہ دے وچ اٹھے او ایک قبر دی ٹیری ہے. میرے آقا اتھے جا کے زاروں کے دار رونا شروع کر دیندے نے. میرے آقا اتنا روئے نبی دیاں کھاندے وچوں آنسوں دیاں چڑیاں لگ جاندیاں نے. میرے نبی دی داڑھی مبارک آنسوں نال تر ہو جاندی ہے. صحابہ نے ویکھیا نبی تے زاروں کی دار ہو رہے نے. صحابہ عرض کردے نے سونیا اے کدی قبر ہے؟ تے میرے آقا فرماندے نے میرے صحابہ اے میری ماں آمینہ دی قبر ہے. اے میری جمن والی ماں سیدہ آمینہ دی قبر ہے جڑی بچپن اندر محمد نو جدائیاں دے گئی صلی اللہ علیہ وسلم. اوے ماما والے او ماما دے پیار والے او زندہ ماما والے او میاں ماما والے جاؤ نہ تصورات دی دنیا دے اندر آج میرے نبی نو پل پل تے او یاداں ستا رہیاں نے. آج میرے آقا سیدہ آمینہ دی قبر تے کھڑے نے. آج نبی علیہ الصلوۃ والسلام دے دل وچ ایک گل تے ہوندی ہوئے گی نا امی تو آندی سے نا پتر میں تینوں عزتاں پاندیاں ویکھنا چاہنیاں پتر میں تینوں عظمتاں پاندیاں ویکھنا چاہنیاں. آج اٹھ کے ویکھ اللہ نے تیرے پتر نو ساری کائنات دا سردار بنا دیتا ہے. میرے آقا بھی رو رہے نے صحابہ بھی رو رہے نے. میں عرض کر رہا ہوں رسول اللہ کے رحمت برے قیمتی آنسو اللہ اللہ میرے نبی دی عمر مبارک 62 سال ہو جاندی ہے. اللہ نے میرے محبوب نو سیدہ خدیجہ دے بطن وچوں 4 بیٹیاں تے 2 بیٹے عطا فرمائے. سب تو بڑا میرے نبی دا بیٹا حضرت قاسم رضی اللہ تعالی. پھر اللہ نے میرے نبی نو ایک اور بیٹا عطا فرمایا او دا نام جناب عبداللہ جدا لقب طیب طاہر رضی اللہ تعالی. میرے آقا علیہ الصلوۃ والسلام ہجرت کر کے مدینے تشریف لے جاندے نے. سیدہ ماریہ قبطیہ دے بطن وچوں اللہ نے میرے محبوب نو ایک اور بیٹا عطا
فرمایا اودا نام میرے نبی نے بڑے چاواں نال ابراہیم رکھیا رضی اللہ تعالی 18 مہینے دا ابراہیم ہویا جناب ابراہیم بیمار ہو جاندے نے میرے نبی نو دسن والیاں نے دسیا سونیا تہاڈا بیٹا تے بیمار ہے اوے اولاداں والےو اوے اولاداں دے پیار والےو اولاداں دے صدمیاں والےو جان دے ہو نا ماں تے باپ دا اولاد نال کنج دا رشتہ ہے اللہ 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 میرے مجمع اندر کوئی بے اولاد آیا ہے نیک سالے نورینہ اولاد عطا کر دے اللہ جنہاں نوں دتیاں ہی ماپیاں دی اکھاں دی ٹھنڈک بنا دے میرے آقا علیہ الصلوۃ والسلام سیدنا ابراہیم دے کول تشریف لے آئے چھوٹی جی چار پائی ہے میرے آقا جناب ابراہیم دی چار پائی تے بیٹھ جاندے نے بیٹے دیاں آخری ساواں نے زندگی دی دور ساواں واری ٹوٹ دی نظر آ رہی ہے میرے آقا علیہ السلام نے اپنے لال نو اٹھایا اپنے پتر نو اٹھایا سینے نہ لگایا تے میرے آقا فرماندے نے حدیث پاک اندر موجود ہے جگاں دے پیر فرماندے نے ان العین تدمع والقلب یحزن ولا نقول الا ما يرضى به ربنا وانا بفراقك یا ابراہیم لمحزونون جناب آقا علیہ السلام فرماندے نے پتر تیری جدائی دا تیرے باپ نو غم تے بڑا ہے تیری جدائی دا تیرے بونو صدمہ تے بڑا ہے پر اسی زبان چوں کوئی ایسی گل نہیں نکالاں گے جدے نال عرش والا رب ناراض ہو جائے اسی جملہ اوہی بولاں گے اسی گل اوہی کران گے جدے نال عرش والا رب راضی ہو جائے پترا تیری جدائی دا تیرے بونو غم تے بڑا ہے صحابہ نے ویکھیا صحابہ عرض کردے نے سونیا تسی تے روندیاں نو چپ کران والے تسی تے روندیاں نو تسلیاں دین والے سونیا تسی تے روندیاں نو دلاسے دین والے اج آپ بھی روئی جا رہے ہو تے میرے آقا فرماندے نے میرے صحابہ اے رونا تے رحمت دا رونا ہے کہ رحمت بریان سو میں تھوڑیاں جھلکیاں پیش کرنا چاہنا میں عرض کرنا چاہنا میرے آقا کتھے روئے میرے نبی کدوں روئے کن مقامات تے میرے نبی نے آنسو بہائے کیڑے مقامات تے میرے نبی نے اتھرو بہائے اللہ اللہ احد دا میدان ہے احد دی جنگ ہوئی نا ہجرت دا 3 سال تے میدان احد احد دی جنگ ہو رہی ہے میرے آقا علیہ السلام دا سکا چاچا حضرت حمزہ رضی اللہ تعالی اے دے نال میرے نبی دیاں دوریاں تیریاں رشتہ داریاں نے نبی دا دکھ دا ویر بھی ہے نبی دا رضائی بھائی بھی ہے نبی دا بچپن دا دلی بھی ہے تے میرے نبی دا صحابی بھی ہے تے میرے نبی دا سکا چاچا بھی ہے حضرت حمزہ رضی اللہ تعالی لڑدے میدان احد اندر شہید ہو جاندے نے کنے شہید کیتا واشی نے اپنا خنجر ماریا اپنا نیزہ ماریا حضرت حمزہ شہید ہو کے زمین تے گر جاندے نے آکھو انا للہ و انا الیہ راجعون ہندا نو پتہ لگا ہندا میرے نبی دے چاچے دے لاشے تے آئی سب تو پہلے آ کے میرے نبی دے چاچے دے کن کٹ دیئے پھر میرے نبی دے چاچے دیاں اکھاں وچ نیزے مار دیئے ہندا میرے نبی دے چاچو حمزہ دے دند توڑ دیئے میرے نبی دے چاچو دی زبان کٹ دیئے کلیجہ چیر دیئے کلیجہ کٹ کے چبان دیاں کوششاں کر دیئے اپنے گلے اندر یہ ساریاں چیزاں پرو کے اپنے گلے دا ہار بنا دیئے ادھر میرے آقا علیہ السلام نو خبراں ملیاں سونیا تو اڈا چاچو حمزہ بھی دنیا تے نہیں رہا
جگاں دے پیر علیہ السلام میرے آقا اپنے چاچو دی لاش تے آئے دیکھیا کن کٹ دیتے گئے نے نک کٹ دیتا گیا ہے اکھاں وچ نیزے مار دیتے گئے نے اے ہونٹ کٹ دیتے گئے نے ہتھاں پیراں دی انگلیاں کٹ دتیاں گئیاں نے میرے نبی نے اپنے چاچو دی لاش نو ویکھیا تے جگاں دے پیر علیہ السلام رون لگ پیندے نے میرے آقا علیہ السلام فرماندے نے چاچو رحمت اللہ علیکا و برکاتہ چاچو تیرے تے اللہ دیاں برکتاں تیرے تے اللہ دیاں رحمتاں تے نال میرے آقا فرماندے نے چاچو حمزہ اللہ نے منو اگر انہاں کافراں تے فتح دیتی میں تیرے ایک دے بدلے 70 کافر گراواں گا آسمان تو آواز ہوندی ہے سونیا جنہاں گلاں نو میں پسند نہیں کردا سونے جنیاں گلاں کیوں کردے ہو سونیا مختار کل تسی نہیں مختار کل تے میں تے نال میرے آقا فرماندے نے چاچو اگر منو تیری بہن اپنی پھپھی صفیہ دے حسن و منال دا ڈر نہ ہوئے میں تیری لاش نو تے چھڑ کے چلا جاواں تیری لاش نو پرندے کھا جاں کل قیامت دا دن ہوے پرندیاں دے پیٹاں وچوں نکل کے تو رب دے دربار اندر پیش ہو جاویں تے نال جگاں دے پیر فرماندے نے بخاری شریف اندر موجود ہے آقا فرماندے نے سید الشہداء عند اللہ یوم القیامت حمزہ آقا فرماندے نے لوگو کل قیامت دا دن ہوئے گا جدو شہید جنت میں جان گے اللہ میرے چاچو نو سارے شہیداں تے سرداریاں دا فرمان گے میرے نبی دی نظر انج اٹھی او ایک بی بی آ رہی ہے ایک خاتون آ رہی ہے آقا فرمان دے میرے صحابہ پتہ تے کرو بی بی کون ہے اے عورت کون آ رہی ہے سنوالیاں دسیا سونیا تواڈے چاچو حمزہ دی امشیر آ رہی ہے تواڈی پھپھی جان سیدہ صفیہ آ رہی ہیں تے میرے آقا فرماندے نے میرے ویر زبیر جا اپنی مانو تے میری پھپھی جانو میرے چاچو دی ہمشیر نو جا کے منع کر دے امی جان اے میری پھپھی جان خبردار ویر دے لاشے تے نہ آئی میرے نبی نے سمجھا پہنے نا اور پہنو ویران دے دکھاں والیو اور ویرو پہنا والیو میرے نبی نے سمجھا پہنے نا ویر دے لاشے تے آئے گی پھٹیا لاشا ویکھے گی کٹے کن ویکھے گی کٹیا نک ویکھے گی ٹوٹے دند ویکھے گی اور نکلی زبان ویکھے گی کٹے ہونٹ ویکھے گی ہتھاں پیراں دی انگلیاں کٹیاں ویکھے گی پہنے نا تے جان دے ہو پہنا کولوں ویراں دے صدمے کدوں برداشت ہوندے نے میرے نبی نے سمجھیا پہن برداشت نہ کر سکے گی میرے آقا علیہ السلام نے روک دیتا جناب زبیر جاندے نے آندے نے امی جان آمینہ دے لال نے تینوں اگے آن تو منع کر دیتا ہے تے سیدہ صفیہ فرماندیاں نے عرض کر دیاں نے بیٹا زبیر جا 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 میرے پتر نو کہہ دے میرے پتیجے نو کہہ دے اے میرے پتیجے محمد صلی اللہ علیہ وسلم پتیجے تو غلط سمجھے آئے میں پہن آئی میں اپنے ویر دے لاشے تے پٹن نہیں آئی ماں والا کرن نہیں آئی میں اپنے وال نوچن نہیں آئی میں اپنے کپڑے پھاڑن نہیں آئی میں تے شہید ویر نو مبارکہ دین آئی ویر دے لاشے تے پہن آئی کیڑے انداز نہ لائی ویر دے لاشے تے ہمشیر آئی کیڑے رنگ ڈنگ نہ لائی سیدہ صفیہ ویر دے لاشے تے آندیاں نے وے ویرا لوگ سمجھ دینے پہن ویر دے لاشے تے آئے گی کٹے دند آئے ٹوٹے دند ویکھے گی کٹے
नक वेखे गी, अंग अंग कटिया वेखे गी, बर्दाश्त ना कर सकेगी। वे वीरा मैं ते तेनू मुबारकां देना ही हां। कल क़यामत दा दिन होएगा, बीवियां पेश होंगियां शहीदां दियां, मावां पेश होंगियां शहीदां दियां, बेटियां पेश होंगियां शहीदां दियां। मैं भी वीर हमजा दी, शहीद हमजा दी भैन बन के अल्लाह दे दरबार अंदर पेश हो जावांगी। ते मौलाना ने कहा के रोक दो मेरी भुट्ठी को मैयत पर ना आने दो, कहा के रोक दो मेरी भुट्ठी को मैयत पर ना आने दो। दिल जख्मी है इनको ये नया चरका न खाने दो, दिल जख्मी है इनको ये नया चरका न खाने दो। अलम अंगेज है, अलम अंगेज है पत्तों गुरीद चेहरा हमजा, अलम अंगेज है पत्तों गुरीद चेहरा हमजा। बहन को रंज दे शायद ये दीद चेहरा हमजा। पिसर ने मादर को मगर जिस वक्त समझाया तो कल्ब मुस्लिमा हर हाल में सबर आशना पाया। गई वो मैयत हमजा पे, तवज्जो, गई वो मैयत हमजा पे, गई वो मैयत हमजा पे ना रोई न चिल्लाई, गई वो मैयत हमजा पे ना रोई न चिल्लाई। नजर चेहरे पे डाली फातिहा पढ़ कर चली आई। दुआ कर अल्लाह भैना भी देवे ते अल्लाह इंज दियां अता करे। टाइम तेरा जुमे दा बेवफाई कर गया, दिल करदा सी जी भर के तेरे नाल अज गल करदा। अल्लाह शहर मदीना अल्लाह तुहानू लै जाए, जी करदा जे जानते सारियां दा। अल्लाह सारियां नू मक्का भी विखाए ते मदीना भी विखाए। उच्ची आखो आमीन, फिर आखो आमीन, एक बारी फिर कहो आमीन। मस्जिद नबवी है, शहर मदीना है। मदीने दी गल आ गई ते मैं करन तो नहीं रह सकता। केड़ा मदीना, केड़ा मदीना, कदी मौका मिलिया फिर तेनू सुनावांगा शाने मक्का मदीना। केड़ा मदीना, मदीने के दरो दीवार और बाजार अच्छे हैं। जिन्हों मदीने नाल प्यार है ते मदीने वाले नाल प्यार है, जरा एक बारी कहे ना सुभान अल्लाह। सारे नहीं बोल, जरा मोहब्बत नाल एक बारी कहो ना सुभान अल्लाह। मदीने के, मदीने के, जरा बोलना मेरे नाल नाल तुसी कहने अच्छे हैं। सारे बोलना प्यार नाल, सारे मोहब्बत नाल बोलना। अल्लाह इस मेरे वीर आबद नूं बरकतां अता फरमाए। हर दफा मेरे नाल प्यार करता है, हर दफा मोहब्बत करता है। अल्लाह अल्लाह जरा वफा करनी है मेरे नाल, मोहब्बत करनी है मेरे नाल, प्यार करना है मेरे नाल। मैं इशारा करना है, तुसी बोल के कहने अच्छे हैं। मदीने के दरो दीवार और बाजार। मिल के जरा जिन्हों मदीने नाल प्यार है वो बोलेगा इंशाल्लाह। मदीने के वो है काम तुसी नहीं कर सकते, बोल दे सकते, जरा प्यार नाल बोलना है। मदीने के दरो दीवार और बाजार अच्छे हैं। फूलों के है क्या कहने वहाँ के खार अच्छे हैं। आमर प्यारे सोन गला खिंच रहे, जरा सही करें नो। फूलों के है क्या कहने वहाँ के खार अच्छे हैं। तवज्जो करना, कदम रखे जहाँ पर मेरे महबूब मदनी ने, कदम रखे जहाँ पर
محبوب مدنی نے زمانے کے سبحان اللہ زمانے کے محلوں سے وہ دونوں غار اچھے ہیں زمانے کے بولنے اچھے ہیں زمانے کے محلوں سے وہ دونوں غار اچھے ہیں تے بڑا قیمتی جملہ آ گیا دو کیمرے لگے نے قبری چوری ہے یزدانی سیڈی سینٹر الہ آباد دی طرفوں میری جلد جان غازی اسلام حافظ ثانی علیہ ظہیر صاحب دا کیمرہ لگا ہے چھوٹا حافظ ابتسام علیہ ظہیر آیا ہے اکاڑے تو حاجی ظفر اقبال صاحب دی طرفوں ظفر اسلامک سینٹر دی طرفوں کیمرہ لگا ہے انشاءاللہ ویڈیو پوری دنیا تے جائے گی اللہ دے فضل و کرم دے نال تہاڈیاں گواہیاں پہ جان گیاں فرشتے آئے نے فرشتے تہاڈا نام لے کے لے جان گے بڑا قیمتی جملہ پیش کرن لگا الہ آبادیہ اس جملے تے نہ بولے گا تے بڑا دکھ ہوئے گا بڑا بڑا جملہ پیش کرن لگا توجہ کرنا ذرا اللہ اللہ میرے آقا کے سب ساتھی اعلیٰ ہیں مگر ان میں میرے آقا کے سب ساتھی اعلیٰ ہیں مگر ان میں سوئے ہیں لکھا من سونا ہوئے تے لکھ کے لے جا سوئے ہیں جو پہلو میں وہ دونوں یار اچھے ہیں دو میں چک کے ذرا بولنے اچھے ہیں اور سوئے ہیں کیمرے والے توجہ کرے جے دیکھے جے کیڑا نبی دے یاراں تے ہاتھ چک دے اللہ اللہ سوئے ہیں او کالی زبان والا کالے کپڑیاں والا کالے گوٹھے والا حیا نہیں کردا بازار چ صدیق نو گالیاں کڈدا حیا نہیں کردا پاک فاروق تے تبرے کردا او بدبخت کالی زبان والا کالے بوتھے والا پٹدا بازار چ حیا نہیں کردا او ہائے ہائے کردا حیا نہیں کردا صحابہ نو گالیاں کڈن تو حیا نہیں کردا ذرا تڑپ کے کہنے اچھے ہیں سوئے میرے آقا کے سب ساتھی اعلیٰ ہیں مگر ان میں میرے آقا کے سب ساتھی اعلیٰ ہیں مگر ان میں سوئے ہیں جو پہلو میں وہ دونوں یار اچھے سوئے ہیں حافظ بلال صاحب ذرا آواز آیا حافظ نفیس صاحب بھائی عمر صاحب کری ابو بکر صاحب سوئے ہیں جو پہلو میں وہ دونوں یار اچھے ہیں مدینے کے در و دیوار اور بازار اچھے ہیں کیڑا مدینہ گل آئیے دے کیوں نہ سناوا کیڑا مدینہ جدو گندا دسن مدینے دیا ذرا پیار نال کہو نا سبحان اللہ جنوں مدینے نال پیار ہے مدینے والے نال پیار ذرا پھر کہے سبحان اللہ جدو کیڑا مدینہ کون آندے اہل حدیث مدینے نو نہیں مان دے سن اہل حدیث دا پیار سن اہل حدیث دی محبت جدو کندا دسن مدینے دیا جدو کندا دسن مدینے دیا تیواں ساریاں ٹھر دیا سینے دیا دلو حسد تے بغض تے کینے دیا دلو حسد تے بغض تے کینے دیا بابا رگڑ مجایا ہندیاں نے اللہ اللہ بڑا پیارا جملہ کیا گیا توجہ کرنا جدو روزائے اطہر نظر پوے جدو روزائے اطہر نظر پوے دل بے صبرے نو صبر پوے بے نور اکھانو نظر پوے یک دم روشنایاں ہندیاں نے اللہ میرے حافظ صاحب دے گلشن نو رہندی دنیا تک آباد فرما اللہ جویں ایتھے رونقاں لائیاں ہی اللہ قیامت تک ایویں رونقاں لائی رکھی آخری گل کرا تے تیرے کوئی اجازت لواں شہر مدینہ ہے مسجد نبوی ہے تے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے صحابہ دا جم کٹائے تے میرے محبوب تشریف فرمانے ایک آن والا آیا
آ کے عرض کردا ہے محبوب میں تواڈے ہتھے بیعت کرنا چاہنا تواڈا کلمہ پڑھنا چاہنا آقا فرماندے نے انج میرے نبی نے اپنا ہاتھ اگے کیتا میرے آقا نے ہاتھ اگے کیتا ان نے اپنا ہاتھ بیعت کرن دی بجائے پیچھے کر لیا آقا فرماندے نے آن والے گل کیے میں بیعت واسطے ہاتھ بڑھایا ہے تو ہاتھ پیچھے کر لے آئے عرض کردہ سونے مینوں تے دسو میرے کو ایک بڑی وڈی غلطی ہو گئی ہے میرے کو ایک بڑا وڈا گناہ ہو گیا ہے میرے کو بڑا وڈا قصور ہو گیا ہے پہلے دسو اللہ مینوں معاف کرے گا کہ نہیں تے میرے آقا فرماندے نے آن والے اسلام تو پہلے جننے گناہ نے بندہ اسلام قبول کردا ہے اللہ سارے گناہ معاف کر دیندے نے اے عرض کردا نانا سونیا میرے کولوں بڑا وڈا گناہ ہویا ہے میرے کولوں بڑی وڈی غلطی ہوئی ہے تے میرے آقا فرماندے نے آن والے اپنا گناہ تے بیان کر گل تے کر کیڑی غلطی کر کے آئے ہیں کیڑا گناہ کر کے آئے ہیں عامر پیارے تھوڑی جی کو کٹ کری ذرا کیڑا گناہ کر کے آئے ہیں کیڑی غلطی کر کے آئے ہیں عرض کردا سونیا ساڈے علاقے دا رواج سی بچہ پیدا ہوئے اودیاں خدمتاں کرنیاں اودیاں پرورشاں کرنیاں بچی پیدا ہوئے اونوں زندہ ہی دفن کر دینا اونوں زندہ درگور کر دینا سونیا میرے گھر بچی بچے دی امید سی میں اپنی بیوی نو آکھیا نہیں میری یہ بیوی ہے بیٹا پیدا ہوئے اودیاں خدمتاں کرنیاں نے اودیاں پرورشاں کرنیاں نے تھی پیدا ہوئے بچی پیدا ہوئے انہوں زندہ ہی ٹویا کڑ کے دفن کر دینا ہے عرض کردہ سونیا میں اپنے کم کار تے دور دراز چلا گیا 2.5-3 سال دے بعد میں سفر تو واپس آیا میرے گھر دے اندر ایک ننی جی بچی کھیل دی پھر دیئے چھوٹی جی بچی کھیل دی پھر دیئے آندہ سونیا میں نے اس بچی نال محبتاں ہو جاندیاں نے میں اس بچی نال بڑائی پیار کرنا اس بچی نال بڑی شفقت کرنا میں اپنی برادری جا کے بیٹھن دیا کوشش کی دیا ایک ظالم بولیا آندہ ویکھو اے کڈا بغیرتے جدے کر جے تی زندہ لگی پھر دیئے آندہ سونیا میری غیرت نے گوارا نہ کیتا میں اٹھیا اپنے گھر آیا کئی موڈے تے رکھ لئی ننی جی بچی نو میں انگلی نہ لا لیا تے میں اپنی بچی نو جنگلاں دی طرف لے کے جا رہا میری نکی جی بچی ہے اپنی ننی جی زبان نال بول کے آندی ہے ابو اج مینوں کدھر دیاں سیراں کران لے جا رہے ہو ابو اج مینوں کیڑے علاقے چل جا رہے ہو آندا سونیا میرا دل پتھر ہو گیا میری دل تے میری بیٹی دی کوئی گل اثر نہیں کردی میں جا رہا میری بیٹی نال جدو جنگل بیابان آ جاتا ہے میں اپنی بیٹی نو بٹھا دینا وا ٹویا کڈنا شروع کر دینا وا گڑا کھودنا شروع کر دینا وا میری ننی جی پری چھوٹی جی بچی مینوں بول کے آندی ہے ابو پیارے ایتھے تہاڈا کی گم ہویا ہے ابو ایتھوں کی لبدے ہو اپنا دوپٹا اتار دیے عرض کردے سونیا کدی میرے والا تو مٹی اتار دیے کدی میرے پیرا تو مٹی اتار دیے کدی میرے کپڑیاں تو کٹا صاف کر دیے تے نال آندی ہے ابو ایتھوں کی لبدے ہو عرض کردے سونیا جدو ٹویا مکمل ہو گیا جدو گڑا میں کھود لیا میں بڑی بے دردی دے نال بڑی بے کسی بے بسی دے نال اپنی اس ننی جی پری نو چکیا اس گڑے دے وچ سٹ دیتا اس ٹوئے دے وچ سٹ دیتا بیٹیاں والے ہو او بیٹیاں دے پیار والے ہو ذرا ہاتھ رکھیا جے دلاں تے ایسے بچی دی داستان سنیا جے ذرا او بچی روندی ہے چلاندی ہے ہاڑے پاندی ہے آندی ہے ابو مینوں کیڑے ظلم دیاں سزاواں دے رہے ہو ابو مینوں کیڑے قصور دیاں سزاواں دے رہے ہو ابو کی گناہ ہو گیا میرے کولوں جو مینوں اینیاں
بڑیاں سزاواں دے رہا ہے ابو جے میرے تے ظلم ہی کرنا سی جے میرے تے ظلم ہی ٹانا سی مینوں ماں کولوں آخری پیار تے لے لین دینا سی اور جان دیو نا ماں تیاں دا پیار ماں تیاں دیاں محبتاں ماں تیاں دیاں وفاواں آندی ہے ابو میرے تے ایڈا ہی ظلم کرنا سی مینوں ماں کولوں آخری پیار تے لین دینا سی آندی ہے ابو میں تیرے کو پیسے دا مطالبہ نہیں کران گی میں سونے چاندی دا مطالبہ نہیں کران گی ابو میں تیرے کو کپڑے نہیں منگان گی میں کھانے دا مطالبہ نہیں کران گی پر ایڈا ظلم نہ کر ایڈی زیادتی نہ کر او بچی آندی ہے نہ میں تے تھوں پیسہ منگا نہ تیرے وال نہ میں تے تھوں پیسہ منگا نہ تیرے وال ابو ایتھے نہ چھڑ کے جاویں مینوں روندی نہ مر جاواں تے سن لے ظالماں جس دن روز قیامت ہو سی او بیٹی اپنے باپ نو آندی ہے جس دن روز قیامت ہو سی اللہ دے دربار لب لواں گی اوتھے تینوں لیلاں گی بدلے سارے میرے نبی نو اپنی داستان سناندا ہے خود بھی روندا ہے تے میرے آقا بھی روندے نے صحابہ دے نے یار تو کنج دا بندہ ہے خود بھی رونا ہے نبی نو بھی روائی جا رہا ہے بس کر اگے گل نہ کری میرے آقا فرماندے نے سنا اپنی داستان سنا کیویں اس ننی بچی تے تو ظلم کیتا کیویں اودے تے تو ٹپے پر کے کئی دے مٹی دے پا دیتے اے خود بھی روندا ہے تے عرض کردا ہے سونیا میرے کولوں بڑا وڈا گناہ ہو گیا ہے ہن میں جدوں دا قرآن تواڈے کول سنیا ہے وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ کل قیامت دا دن ہوئے گا او زندہ دفن کی دیاں گیاں بچیاں رب دے دربار اندر پیش ہوں گیاں تے اللہ تعالیٰ انہاں نوں پوچھن گے بی ای ذنب قتلت بی ای ذنب قتلت بچیو تانوں کیڑے جرم دی وجہ تو کس گناہ دی وجہ تو قتل کر دتا گیا آندے سونیا جدوں میں یہ ایت سننا تے میرا دل کب جاتا ہے آقا فرماندے نے پروانیا جلدی کر اسلام قبول کر لے انج نبی دے ہاتھ تے ہاتھ رکھ دے تے پڑھ اشہدو اللہ الہ پڑھ لو تسی بھی اشہدو اللہ الہ الا اللہ و اشہدو ان محمدا عبدہ و رسولہ اور کیوں نہ پڑھتا بچیاں روندیاں تے قرلاندیاں نو ہائے بچیاں روندیاں تے قرلاندیاں نو قبراں وچ پورے جاندہ سی الہابادیاں بچیاں روندیاں تے قرلاندیاں نو گڑیاں وچ پورے جاندہ سی اونا بے کس تے مظلوم لئیے سونا رحمت دا پیغام آیا کائنات دا کلا امام آیا آوازاں جو اندیاں نے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم اللہ ایسے نبی تے کروڑاں
ارباں خرباں ساڑی طرف سلامہ دی بارش نازل فرمائے. اللہ ساڑے پیغمبر دے روزہ انور تے کروڑا رحمتہ نازل فرمائے. اللہ منو تو انو کتاب و سنت مطابق زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے. اللہ منو تو انو سبنا نو سنا کے عمل دی توفیق عطا فرمائے. آخر دعوانا ان الحمدللہ رب العالمین.